کدی اپنے مقصد نو سمجھیا سی، کدی اپنے دنیا دے اوپر آن دی تخلیق نو سمجھیا ہے؟ آن دا کو مقصد ہے انسان دا دنیا دے اوپر. جنگل دے اندر نا، جنگل دے اندر اس ٹائم دنیا دے اوپر 8 ارب لوگ موجود نے. 8 ارب انہاں جو کچھ لوگ ایسے نے کہ جڑے جنگلاں دے اندر پیدا ہوئے، جنگلاں دے اندر آئے، اوتھے بچے، اوتھے بچپن گزریا، اوتھے لڑکپن گزریا، اوتھے جوانی گزری، اوتھے ہی بڈھے ہو گئے، اوتھے مر گئے، کوئی پوچھن والا نہیں. پھر لوگ ایسے بھی نے جنہاں نو اپنی لائف دا، اپنی زندگی دا پتہ ہی کوئی نہیں اسی گزارنی کیویں آ. ہے تے باشعور نے، پڑھے لکھے لوگ نے، لیکن اپنے آپ نو نہیں پہچانیا، اپنے آپ نو نہیں سیانیا، اپنے خدا نو نہیں پہچانیا، اپنے خالق نو نہیں پہچانیا. او بھی آئے دنیا دے اندر آئے، انہاں دا بھی آن دا نہ کو مقصد، آئے تا با مقصد سی لیکن دنیا تو گئے بے مقصد نے. اللہ اکبر کبیرہ. پھر لوگ آئے نے جڑے مقصد نو سمجھ دیتے ہیں نے لیکن صحیح مقصد نو نہیں جان دے. انہاں نو پتہ ہے خدا موجود ہے، انہاں نو پتہ ہے کہ سانو بنان والا موجود ہے، لیکن کی ہے اسی ساڈے وڈے عیسائی سن، اسی بھی عیسائی ہاں. ساڈے وڈے ہندو سن، اسی بھی ہندو ہاں. ساڈے وڈے یہودی سن، اسی بھی اوہی ہاں. جناب بتاں دی پوجا، اوندے در تے جا، اوندے در تے جا، کدی اوندے کے سر جھکا، کدی اوندے تے لات منات عزا، جناب در در تے جا کے سر جھکاندے پہنے. پتہ موجود ہے، خدا موجود ہے. انسان نو پتہ بھی ہے کہ سانو کوئی بنان والا خالق ہے، لیکن اپنے اصل خالق نو نہیں پہچانے کہ ساڈا صحیح خالق کون ہے. انسان دی زندگی کیڑا انسان کامیاب ہے، کیڑا انسان کامران ہے جیڑا آیا تے با مقصد ہے اور دنیا تو گیا بھی با مقصد ہے. انسان آئے دنیا دے اوپر اپنے خالق نو پہچانے، میرا خالق کون ہے، میرا رازق کون ہے، میرا داتا کون ہے، میرا گنج بخش کون ہے، مینوں پالن والا کون ہے، میرا رازق کون ہے، مینوں روزی کون دیندا ہے، مینوں اولاد کون دیندا ہے. انسان اگر سمجھ جائے نا میرا آن دا مقصد کی ہے، انسان دی دنیا بھی بہتر ہو جائے گی، انسان دی آخرت بھی بہتر ہو جائے گی. دعا کرو اللہ مینوں تانوں صحیح مقصد سمجھن دی توفیق عطا فرمائے.